معذرت خواہوں موسم دی وجہ تو خرابی سی موسم دی میں آپ دے قابل عزت آج کے انتظام نہیں کر پائے سی کہ آپ تسی اب واقف ہو معذرت کہ میرے دوستوں کچھ لوگوں نے بیٹھنے دی جگہ نہیں مل رہی پر اسا مرید حسین اسی سارے پاکاں دی نوکری دے رہے اتنے کوئی نواب نہیں آج اسی ساریاں وڈیائیاں تو ساریاں بڑائیاں چھڑ کے آ گئے ہوں آج اسی سارے نوکر حسین اور میں انہاں بچیاں دی نوکری تو سلام انہاں سلوٹ پیش کرنا جنہاں سویر دا ریزرو اتنے ساڑے کول پنڈال بڑھا کے انتظام کر کے سونا خوبصورت پنڈال سجا چھڑے اللہ تعالیٰ بچیوں تھوڑی ایک نوکری قبول فرمائے تسی اصل کی غلام حسین ہو پروگرام شروع ہویا تے کھڑے ہو کے اس ویلے دا ڈیوٹی بھی دے رہے نے تے زہرا دے پتران دی نوکری بھی دے رہے وہ اور کچھ بھی نہ کام آیا تے زہرا دے پتران دی نوکری ضرور کام آ جانی ہے ظہیر شاباش اللہ تینوں عزتاں دے اور تیرے کاروبار ترقی دے وے کشمیر سون یاسر بھائی اللہ تینوں عزتاں دے قاضی شمس اللہ تینوں عزتاں دے کہ میرے سارے مومنین کہ میرے صاحب نے سارے حضور دے در دے نوکراں اللہ سارے دی نوکریاں قبول